حضرات، آپ دیکھ رہے ہیں کہ اسٹیج پر ہماری جماعت کے معروف عالم دین فضیلت الشیخ قاری صہیب شاہد حافظہ اللہ آف کراچی اور قائد یوتھ فورس محترم جناب حافظ فیصل افضل شیخ صدر اہل حدیث یوتھ فورس پاکستان تشریف فرما ہیں۔ اب آپ کے سامنے خطاب کے لیے تشریف لاتے ہیں ترجمان مسلک محدثین، داعیے توحید و سنت، محترم جناب حضرت مولانا عبد المنان راسخ صاحب۔ میں ان سے گزارش کرتا ہوں کہ وہ تشریف لائیں اور آپ احباب کے سامنے اپنے خیالات کا اظہار فرمائیں۔ محترم جناب مولانا عبد المنان راسخ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ حضرات ذی وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال مہمان علماء کرام خطباء اعظام بفضلہ تعالی اسٹیج تے جلوہ فروز نے، اور آئندہ پروگرام بفضل ربنا تبارک و تعالی ہر لحاظ دے نال کامیاب اور کامران نے۔ مسافر دی اللہ پاک دعا رد نہیں کر دے، دعا کر لو اللہ پاک اج دے پروگرام دی برکت دے نال ساڈی زندگی پر دے گناہ معاف فرمائے۔ سارے بولو اللہ ساڈے بیماراں نوں شفا عطا فرمائے۔ اللہ پاک سانو ساری زندگی اپنے بندیاں دی محتاجی تو بچا کے اپنے فضل و کرم دے نال مالا مال فرمائے، اور اللہ پاک سانو کل قیامت والے دن بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرمائے۔ حضرات ذی وقار، بڑے ہی اختصار دے نال ایک بڑا اہم پیغام میں تواڈے پیش خدمت کرنا چاہنا۔ میرے پیارے بھائیو، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث اے شفا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث اے برکت ہے، اے رحمت ہے، اے نجات ہے، اے سعادت ہے۔ آپ دی زبان پاک سے نکلنے والے الفاظ اے حدیث نے، آپ دا عمل اے حدیث ہے۔ کسی بھی صحابی دے عمل نو دیکھ کے آپ دا خاموش رہنا اے بھی حدیث ہے۔ کوئی صحابی آپ دے وجود دے بارے بیان کرے اے بھی حدیث ہے۔
کوئی صحابی آپ دی سیرت دے بارے بیان کرے مثال دے طور تے کہ رسول پاک علیہ السلام بڑے باحیا سن، یہ بھی ساڈے لیے حدیث ہے۔ تو حدیث پاک دیاں کتاباں بحمدہ تعالی چھپ چکیاں نے۔ میرے پیارے مسلمان بھائیو، اہل حدیث یوتھ فورس پنجاب اور پاکستان اور مرکزی جمعیت دا پیغام ہے چونکہ حدیث پاک بھی قرآن دی طرح شفا ہے، قرآن دی طرح رحمت ہے، قرآن دی طرح برکت ہے۔ وہ اللہ دے بندو اپنے گھراں چ حدیث پاک دیاں کتاباں کھولیا کرو، اپنے گھراں چ حدیث پاک دیاں کتاباں رکھو، حدیث پاک دیاں کتاباں کھولو، حدیث پاک دیاں کتاباں دا مطالعہ کرو۔ میں ایک حدیث پاک دی شرح چ پڑھیا ہے، جس گھر دے اندر روزانہ حدیث دی کتاب کھلے، چاہے بلوغ المرام، چاہے مشکات، چاہے بخاری مسلم، چاہے ریاض الصالحین، کوئی بھی حدیث دی کتاب جس گھر اندر کھل دی، افراد خانہ جو حدیث پاک دا مطالعہ کردے نے، اللہ تبارک و تعالی اس گھر دی غربت بھی ختم فرما دیندے نے، اور اللہ تبارک و تعالی اس دی گھر دی بیماری بھی ختم فرما دیندے نے۔ حدیث پاک پڑھو، حدیث پاک پڑھاؤ۔ رسول پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث باعث برکت ہے۔ میں صحیح مسلم اندر پڑھیا ہے، کان اخوان علی عہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وکان احدہما یحضر حدیث النبی صلی اللہ علیہ وسلم والآخر یحترف۔ دو بھائی سن، ایک بھائی کاروبار کردا سی، دوسرا بھائی رسول اللہ دی مجلس بہ کے حدیث پاک سندا سی۔ فشکل محترف اخا، جڑا کاروباری سی انہیں اپنے بھائی دی شکایت لائی، اللہ دے نبی علیہ السلام میرا جڑا دوسرا پڑھا ہے لا یعیننی بشیء، یہ کوئی دیہڑی نہیں کردا، مزدوری نہیں کردا، کوئی کاروبار چ میرے نال کو ہاتھ پلا، میرے نال کسے قسم دا کوئی تعاون نہیں۔ آپ علیہ السلام نے فرمایا بھائی خاموش ہو جا، لعلک ترزق بہ، اے جڑا تیرا بھرا حدیث رسول دی مجلس چ بیٹھدا ہے نا، اللہ دی برکت دی وجہ تو تینوں رزق عطا کر دینا۔ ایک بھانجا حدیث پاک پڑھے پورے خاندان لی باعث برکت، بھتیجا حدیث پاک پڑھے پورے خاندان لی باعث برکت۔ ڈسکے دے باسیو، قرب و جوار تو آنے والو، مینوں مدارس ویران نظر آ رہے نے، نریاں بڑکاں، نریاں دڑکاں، نری سبحان اللہ دی چھل، نری نعرے بازی، اے ہن نجات واسطے غلبے واسطے کافی نہیں۔ اپنے بچے مدارس دے حوالے کرو، اپنیاں بیٹیاں نو حدیث پڑھاؤ، اپنے بیٹیاں نو حدیث پڑھاؤ، اپنے گھراں دے اندر سیاستہ رکھو۔ صبح بھی حدیث پاک پڑھو، شام بھی حدیث پاک پڑھو۔ میں تمہیں اللہ دا واسطہ دے کے فیصلہ آباد تو صرف ایک سوال کرنا آیا، کیڑی طرز ہے جڑی تسی نہیں سن دے، کیڑا بیان ہے جڑا تسی نہیں سن دے؟ کیا ساڈے گھراں دے اندر صحیح البخاری دا مطالعہ جاری ہے؟ جوان بیٹی نے ایف اے کر لیا ہے، بی اے کر لیا ہے، ایم اے کر لیا ہے، کی کراں میں ماسٹر ڈگریاں؟ جے تیری بیٹی نو مشکات المصابی دا کوئی پتہ نہیں، جے تیری بیٹی نو بلوغ المرام دا کوئی پتہ نہیں، جے تیرے بیٹے نو صحیح بخاری دا کوئی پتہ نہیں، آئیے میں رسول پاک علیہ السلام دی ایک حدیث دی روشنی اندر ایک پیغام دینا چاہنا۔ فرمایا نذر اللہ امرأ سمع مقالتی فحفظها ووعاها ثم اداها کما سمعها۔ سیرت سید البشر صلی اللہ علیہ وسلم سننے والوں، رسول پاک نے فرمایا جڑا میری حدیث سندا ہے، حدیث پڑھدا ہے، حدیث اگے بیان کردا ہے، اللہ تبارک و تعالی او دے دل نو خوشیاں نہ مالا مال کر دیندے نے، اور اللہ تبارک و تعالی او دے چہرے تے چمک پیدا فرما دیندے نے۔ بھائی جان، دکھاں دا علاج ہے رسول اللہ دی حدیث پاک، اینو شفا سمجھ کے پڑھو، اینو برکت سمجھ کے پڑھو، اینو رحمت سمجھ کے پڑھو۔ دار السلام دا تواڈے تے بہت بڑا احسان ہے، مکتبہ اسلامیہ، مکتبہ قدوسیہ دا بہت بڑا احسان ہے، پیغام ٹی وی نیٹ ورک دا تواڈے تے بہت بڑا احسان ہے۔ ایسیاں شاندار احادیث پیغام ٹی وی تے آ رہی نے، واٹس اپ تے نشر کرو، فیس بک تے نشر کرو۔
فرمایا جڑا بندہ حدیث رسول پڑھدا ہے، پڑھاندا ہے، سندا ہے، مطالعہ کردا ہے، آگے پھیلاندا ہے، جدوں موت آئے گی اللہ تبارک و تعالی موت دیاں بے ہوشیاں اندر بھی وہ چہرے نو تر و تازہ فرما دین گے۔ جڑا صحیح البخاری، صحیح مسلم، صحاح ستہ، بلوغ المرام، مشکات ایدا ڈیلی مطالعہ کردا ہے، بھائی جان اللہ پاک مرن تو بعد بھی اس دے نام نو زندہ رکھ دے نے، خاندانہ چ نام زندہ رہندا ہے، برادری چ نام زندہ رہندا ہے، شہر چ نام زندہ رہندا ہے۔ بڑے بڑے بادشاہ آئے مٹ گئے، بڑے بڑے وزراء آئے انہاں دے نام مٹ گئے، لیکن بخاری کل بھی زندہ تھا، بخاری آج بھی زندہ ہے، اور امام بخاری رحمہ اللہ کا نام قیامت تک زندہ رہے گا۔ محدثین دا نام آج بھی چمک رہے ہے، دھمک رہے ہے۔ ویسے میں نے ایک گل دسو، توجہ میرے بال، منکرین حدیث دا بیڑا گرک ہو گیا، انہوں نے حدیث دا انجی رد کر دیتا، تو یار ساڈے گھراں چ سوا لاکھ دا موبائل موجود ہے، 50 ہزار دا موبائل موجود ہے، روزانہ ساڈے بچے تے بچیاں واٹس ایپ دیکھ رہے نے، فیس بک دیکھ رہے نے، کیا تیرے گھر دے اندر تیری بیٹی، تیرا بیٹا، تیری بہو، تیری بیوی، افراد خانہ، کیا کدی انہوں نے پوری زندگی اندر ایک دفعہ بھی مشکات شریف نو کھول کے او دیاں حدیث تے غور کیتا ہے؟ تیری عمر 60 سال ہے، 50 سال ہے، پوری دنیا تے میرا جتھے پیغام جائے میں ایک سوال لے کے آیا، کدی تو اپنے بیٹے یا بیٹی نو یہ بات کہی ہوئے کہ بچہ مینوں صحیح البخاری جو کتاب الایمان پڑھ کے سنا دے تاکہ اللہ میرا ایمان تازہ کر دے؟ کدی کتاب العلم پڑھیا ہوئے، کتاب الصلاۃ پڑھی ہوئے؟ منکر حدیث دا بیڑا غرق۔ اور یاد رکھو، میں اہل حدیث یوتھ فورس پنجاب دا پیغام تواڈے تک پہنچانا چاہنا، حدیث دا انکار کوئی چھوٹا انکار نہیں، حدیث دا انکار قرآن دا انکار ہے، حدیث پاک دا انکار رسول اللہ دی ذات پاک دا انکار ہے، حدیث پاک دا انکار اسلام دا انکار ہے، کیونکہ حدیث دا اگر شان بیان کردہ ہے تے رب دا قرآن بیان کردہ ہے، مل کے بولو حدیث دا شان بیان کردہ ہے تے رب دا، منکر چپ رہا جڑا مندہ ہے وہ دی آواز آنی چاہیے، حدیث دا اگر شان بیان کردہ ہے تے رب دا قرآن بیان کردہ ہے، دین اسلام بیان کردہ ہے۔ بھئی قرآن نے آکھیا ہے نا، اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دی اطاعت کرو، او دے رسول دی اطاعت کرو۔ ہن اج مینوں ایک بندہ کہے شیخ صاحب میں اللہ دی اطاعت کرنی ہے، میں انہوں کہاں گا قرآن پڑھ، تے جی او مینوں کہے میں رسول پاک علیہ السلام دی اطاعت کرنی ہے، اللہ دے رسول پاک علیہ السلام موجود نہیں، میں کہاں گا میرے بھائی صحیح بخاری پڑھدا جا، صحیح مسلم پڑھدا جا، نبی پاک دی اطاعت کردا جا۔ اگر حدیث رسول دا انکار کر دیتا جائے اطاعت رسول ممکن ہی نہیں۔ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، حدیث دا انکار، قرآن دا انکار، جی میں قرآن اللہ پاک دی وحی ہے، سارے مل کے بولو حدیث پاک بھی اللہ پاک دی وحی ہے، قرآن دی طرح حدیث بھی مثل وحی ہے۔ بلکہ میں کچہری بدار ڈسکی اندر بات برملا کہنا، اگر احادیث پاک دا انکار کر دیتا جائے، کوئی بھی بندہ فجر دی اذان دے سکدا، سارے بولو، فجر دی نماز پڑھ سکدا، زور دی نماز پڑھ سکدا، حدیث دے انکار تو بعد کوئی ایک نماز ادا نہیں ہو سکتی، کوئی بندہ زکوٰۃ نہیں دے سکدا۔ منکرین حدیث، منکرین قرآن نے، منکرین رسالت نے، منکرین اسلام نے، بھائی جان جی حدیث پاک دا انکار کر دیتا جائے، بیت اللہ دا حج نہیں ہو سکدا، عمرہ نہیں ہو سکدا۔ قرآن کہہ رہے ہیں وَلْيَطَّوَّفُوا بِالْبَيْتِ الْعَتِيقِ، اللہ دے گھر بیت اللہ دا طواف کرو۔ ہن طواف کتھوں شروع کرنا ہے، طواف کتھے ختم کرنا ہے، کنے چکران دا طواف کرنا ہے، مل کے بولو یہ ساری تفصیل قرآن اندر ہے کہ حدیث اندر ہے؟ کتھے یاد آگئے مولانا روپڑی رحمہ اللہ، دعا کرو اللہ انہوں دی قبر نور نہ منور فرمائے۔ مولانا روپڑی رحمہ اللہ نے ایک کالج دی اندر لے گئے، اتھے ایک ساتھی پڑھدا سی تے اتھے ایک منکر حدیث بھی سی، نوجوان خراب ہو گیا، وہ شادی شدہ سی۔ بات جدوں شروع ہوئی نا تے حضرت روپڑی فرمان لگے بھی یہ دس تو حدیث دا انکار کرنا ہے، دس تیرا باپ کون ہے؟ وہ آندا جی میرا باپ تے فلاں ہے۔ حضرت فرمان لگے او تے تیرا باپ نہیں،
ਕੋਲੋਂ ਇੱਕ ਬੰਦਾ ਮਜਲਿਸ 'ਚ ਉੱਠ ਖਲੋਤਾ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਹਜ਼ਰਤ ਜੀ ਇਹਦਾ ਬਾਪ ਉਹ ਹੀ ਹੈ ਜਦੋਂ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਸੀ ਮੈਂ ਸ਼ੁਹਾਰੇ ਖਾਧੇ ਸਨ ਇਹਨਾਂ ਦੇ, ਮੈਂ ਬਰਾਤ ਦੇ ਨਾਲ ਸਾਂ। حضرت فرمان لگے یہی تیرا باپ ہے؟ وہ کہنے لگا یہی میرا باپ ہے۔ حضرت نے فرمایا تیرا باپ نہیں؟ انہیں آخیا جی کیوں؟ حضرت فرمان لگے کہ نکاح دا سارا طریقہ، ایجاب و قبول، حق مہر، گواہان دی موجودگی، یہ نکاح دا سارا طریقہ قرآن اندر نہیں بلکہ یہ طریقہ نبی پاک دی حدیث اندر ہے۔ تے تو نبی پاک دی حدیث نو ماندا؟ اچھی بولو۔ لہذا تیرا نکاح تیرے باپ دا نکاح بھی ہویا، لہذا وہ تیرا باپ۔ کوئی منکر حدیث حدیث دا انکار کر کے اپنے آپ نو حلالی ثابت نہیں کر سکتا۔ میرے بھائی جان، دین دا انکار، حسب و نسب دا انکار ٹھٹھا بنایا ہے نا نام نہاد سکالراں نے، جہدے منہ تے جو آندا ہے یوٹیوب تے آ کے ہرزہ سرائی کردا ہے۔ اور میں تے حیران ہاں، واللہ العظیم کوئی عقل دی بنیاد تے حدیث دا رد کر رہا ہے، کوئی سائنس دی بنیاد تے حدیث دا رد کر رہا ہے، کوئی امام تے فقہ دی بنیاد تے حدیث دا رد کر رہا ہے۔ اہل حدیث یوتھ فورس دے جوانوں اور مرکزی جمعیت اہل حدیث دے پاسبانوں، توانو اہل حدیث ہونا مبارک ہوئے۔ اللہ پاک نے توانو اپنی زمین تے اپنی توحید دا چوکیدار بنا دیتا ہے تے نبی پاک دی حدیث دا پہرے دار بنا دیتا ہے۔ سانو اللہ پاک نے قرآن و حدیث دا متوالا بنایا ہے۔ اسی عقل دی بنیاد تے حدیث دا رد نہیں کر دے، اسی سائنس دی بنیاد تے حدیث دا رد نہیں کر دے، اسی امام فقہ چھوٹے بڑے دی بنیاد تے حدیث دا رد نہیں کر دے۔ کیوں؟ سانو اللہ پاک نے حدیث دے معاملے اندر غیرت مند بنایا ہے، سانو اللہ پاک نے حدیث دی محبت عطا فرمائی ہے۔ تائیں تے الہ العالمین نے فرمایا ہے، سنیے ذرا اللہ دی پاک کلام تے غور فرمانا۔ اللہ فرما رہے ہیں، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، سنو اے لوگو جو میں پیغام دینا چاہنا، اہل حدیث بنو، پیغمبر دی حدیث دا مطالعہ کرو، اپنے گھراں دے اندر صحیح البخاری رکھو، اپنے گھراں دے اندر صحیح مسلم رکھو، روزانہ اپنے گھراں دے اندر مشکات کھولو، روزانہ اپنے گھراں دے اندر جامع ترمذی کھولو، احادیث پڑھو۔ حدیث دا پڑھنا باعث شفا جے، باعث برکت دے، باعث رحمت۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث دے بارے قرآن کی کہہ رہے ہیں، فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ پیغمبر علیہ السلام دی حدیث بھی اللہ پاک دی وحی ہے۔ اسی عقل دی بنیاد تے حدیث دا رد نہیں کر دے، عقل دی بنیاد تے سب تو پہلے نبی پاک دی حدیث دا رد ابو جہل نے کیتا ہے۔ اے دی تے گردن عرب دے اندر کٹی گئی تے جہنم واصل ہو گیا ہے۔ نہ جانے ابو جہل دے جرثومے پاکستان اندر کیویں آ گئے، ابو جہل دے جرثومے ساڈے کالجاں اندر کیویں آ گئے، ابو جہل دے جرثومے ساڈیاں یونیورسٹیاں اندر کیویں آ گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں معراج تو آئے تے آپ نے فرمایا ہے اللہ پاک نے مینوں مسجد حرام تو مسجد اقصی تک اور مسجد اقصی دے اندر انبیاء دی امامت دا شرف عطا فرمایا ہے۔ رب نے فلکاں تے بلایا ہے، اللہ پاک نے جنت تے جہنم دی سیر بھی کرائی ہے، اور رات دے مختصر حصے اندر سارا معاملہ ہویا ہے۔ جدوں نبی پاک نے حدیث بیان کیتی ہے، ابو جہل آندا ہے میری عقل نہیں مندی۔ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث نو رد کیتا ہے عقل دی بنیاد دے۔ سنو لوگو، اسی تے صدیقی حضرت ابو بکر صدیق نو ماننے والے سیدنا صدیق نے جدو میرے پیغمبر دی حدیث نو سنے ہیں، رات دے تھوڑے جے عرصے اندر اللہ دے نبی علیہ السلام مکے تو بیت المقدس فلسطین گئے، فلسطین تو میرے پیغمبر فلکاں دے گئے۔ اللہ پاک نے جنت تے جہنم دی اپنی قدرت دے نظائر دکھلائے، آیات دکھلائیاں، تے رات دے تھوڑے جے عرصے دی اندر سارا معاملہ ہویا ہے۔ سیدنا صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی عقل نو پیچھے سٹیا ہے، نبی پاک دی حدیث نو اپنے گلے دی مالا بنایا ہے۔ اللہ پاک نے میرے سیدنا ابی بکر نو قیامت تک لئی صدیق اکبر دا لقب عطا کر دیتا ہے۔
تائی میں پیغام دے رہا وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ لوگوں پیغمبر دی حدیث اللہ دی وہی ہے، عقل دی بنیاد تے حدیث دا رد کرنے والا گمراہ، سائنس دی بنیاد تے حدیث دا رد کرنے والا گمراہ۔ عجیب طلبہ و طالبات دیا میں باتاں سو رہے ہیں جی شیخ صاحب تھیوری نہیں مانتی حدیث کو، فلاں سائنسدان نہیں مانتا حدیث کو۔ او اللہ دے بندو جاؤ 2 صدیاں پہلے سائنسدانہ دی تھیوری پڑھ کے دیکھو، زمین دے بارے، سورج دے بارے، چاند دے بارے، افلاق دے بارے اینا دی ریسرچ اور تحقیق اٹھاؤ، موجودہ صدی دے سائنسدانہ نو اٹھاؤ، آپس دے اندر تصادم ہے، آپس دے اندر تناقض ہے، آپس دے اندر تعارض ہے، ایک دوسرے دی بات نو جھٹلایا جا رہا ہے۔ ایک یہودی سائنسدان دی تحقیق، ریسرچ اور تھیوری اور دی پیغمبر دی صحیح حدیث دے مقابلے تے کوئی حیثیت نہیں۔ ویسے بھی میں تیرے کو سوال کرنا چاہنا، اسی تے تربیت کیتی ہے پیغمبر دی حدیث دے مقابلے اندر اگر کسے امام دا قول آ جائے، تابعی دا قول آ جائے، صحابی دا قول آ جائے، حدیث دے معاملے اندر مقابلے اندر اس نو رد کر دیتا جائے گا، چھوڑ دیتا جائے گا۔ جدوں تو صحیح البخاری دی حدیث دے مقابلے تے، صحیح مسلم دی حدیث دے مقابلے تے ایک یہودی عیسائی سائنسدان دی تھیوری پیش کرنا ہے، اے دی ریسرچ پیش کرنا ہے اور پیغمبر دی حدیث نو ٹھکرا دینا ہے، دس تیرے پلے ایمان کی بچدا ہے، دس تیرے پلے اسلام کی بچدا ہے۔ آؤ پیغمبر دی حدیث دا حیا کرو، احترام کرو، پیغمبر دی حدیث دا مطالعہ کرو۔ حدیث شفا ہے، حدیث رحمت ہے، حدیث برکت ہے، حدیث ہدایت ہے، حدیث نجات ہے۔ تائیں تے رب دا قرآن کہہ رہے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث نال پیار کرنے ہیں، عقل دی بنیاد تے حدیث دا رد نہیں کر دے، سائنس دی بنیاد تے حدیث دا رد نہیں کر دے، امام نو پیش کر کے حدیث دا رد نہیں کر دے، کسی کتاب نو پیش کر کے حدیث دا رد نہیں کر دے۔ پر آؤ میرے مسلمان بھائیو حدیث پاک دا مطالعہ کریے، حدیث پاک نال محبت کریے۔ فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ نبی پاک دی حدیث بھی اللہ پاک دی وہی ہے، حدیث دا انکار قرآن دا انکار جے، حدیث دا انکار نبی پاک دی ذات دا انکار جے۔ ایک منو کہنے لگا جی نبی پاک دیاں حدیثاں یاد کیویں ہوئیاں، لکھیاں کیویں کئیاں، اور میں کہا بد نصیبہ جا صحابہ دی جان ساری پڑھ کے ویکھ، انہاں نے ساری زندگی نبی پاک دے سر مبارک دا بال بھی زمین تے گرن دیتا۔ نبی علیہ السلام وضو بناندے، وضو دی چھینٹ بھی انہاں نے زمین تے گرن دیتی۔ نبی پاک دے لعاب پاک نو بھی زمین تے گرن دیتا، اور جن صحابہ نے نبی پاک دے وجود نو لگنے والی پانی دی چھینٹ نو زمین تے نہیں گرنے دیتا، آپ دے ایک بال نو ضائع نہیں کیتا، پیغمبر علیہ السلام دے لعاب دے قطرے نو ضائع نہیں کیتا۔ جڑے موتی پیغمبر دی زبان چو نکلے، جڑے ہیرے پیغمبر دی زبان چو نکلے، جڑے کلمات پیغمبر دی زبان چو نکلے، او نبی پاک دے یاراں نے کیویں ضائع کر دیتے۔ ایتھے تے منکرین حدیث تو پہلے جڑے منکرین حدیث کافر بھی گواہی دین تے مجبور ہو گیا۔ کہے عروہ ثقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا، زمانے چ اس دی مثالی نہیں ملدی، جویں میں محمد دے یاراں نو ڈٹھا، وضو قطرے گردے تے پج پج کے پکڑن، محبت نہ مل دے رخ سارانو ڈٹھا۔ نبی پاک علیہ السلام دے صحابہ نے دے وضو دے قطرات نو زمین تے نہیں گرن دیتا، جنہاں نے نبی پاک دے وجود نہ لگن والے پانی دے قطرے بھی ضائع نہیں جان دیتے، انہاں نے نبی پاک دیاں حدیثاں نو یاد کیتا ہے، انہاں نے نبی پاک دیاں حدیثاں نو محفوظ کیتا ہے، انہاں نے نبی پاک دی حدیث دی غلامی کیتی ہے۔ آئیے میں تواڈے سامنے ایک بڑا خوبصورت واقعہ بیان کراں۔ اسی کنہ دے وارثاں، او لوگو ساڈے
آبا و اجداد دا کردار کیے ساڈے آبا و اجداد نے حدیث رسول نو محفوظ کرنے واسطے کتنیاں قربانیاں پیش فرمائیاں آئیے میں صحیح سند دے نال ایک واقعہ پیش کرنا چاہنا لیکن ذرا بہار پیدا کرو ہاں امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قرآن آیا فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى مینوں منکر حدیث تے بھی ایک بہت بڑا اعتراض ہے مینوں تیرے تے بھی ایک بہت بڑا گلہ ہے ساڈے جوان بچے جوان بچیاں واٹس اپ تے فیس بک تے جگت بازی دے پروگرام دیکھ رہے نے ڈرامے دیکھ رہے نے سٹوریاں دیکھ رہے نے سارے معاملے دیکھ رہے نے لیکن حدیث پاک گھر چ نظر نہیں آ رہی موبائل چ نظر نہیں آ رہی واٹس ایپ چ نظر نہیں آ رہی او اللہ دے بندو سی کنہ دے روحانی فرزند سیرت سید البشر کانفرنس کروانے والے آئیے میں آبا و اجداد دی حدیث رسول نال محبت بیان کراں حضرت عبداللہ بن جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے نے مینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی قصاص دے بارے ایک حدیث دا پتہ لگا ہے تے مینوں پتہ چلیا ہے حدیث حضرت عبداللہ بن انیس بیان کر دینے میں انہاں کولوں حدیث نہیں سنے حضرت جابر بن عبداللہ مدینے اندر رہندے نے حضرت عبداللہ بن انیس شام اندر رہندے نے حضرت جابر بن عبداللہ بیان کر دینے نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث دے نال مینوں اینا پیار ہے فبداد بعیرا وشددت رحلی ثم سرت الیہ شہرا حتی وصلت الی الشام حضرت جابر بن عبداللہ فرماندے نے میں سب تو پہلے ایک اونٹ خریدے ہے اس تو بعد میں اودے تے ایک جاوا رکھیا ہے ایک حدیث واسطے ایک مہینے دا سفر کر کے میں شام اندر پہنچیا جدوں میں شام اندر پہنچیا تے میری عبداللہ بن انیس رضی اللہ تعالیٰ عنہ نال ملاقات ہوئی معانقہ کیتا ہے مسافہ کیتا ہے معانقہ دے مسافہ کرن تو بعد کیسا تاریخی جملہ بولیا ہے میرا بس چلے تے تیرے متھے تے لکھ دیا میرا بس چلے تے میں بینر بنا کے ہر مسجد اندر لگا دیا حضرت جابر بن عبداللہ نے جدو معانقہ کیتا عبداللہ بن انیس نال تے سب تو پہلے کہندے نے عبداللہ بن انیس نبی پاک دی مینوں قصاص دے بارے حدیث سنا دے کیوں خشیت ان اموت قبل ان اسمع خشیت ان اموت قبل ان اسمع خشیت ان اموت قبل ان اسما ایک مہینے دا سفر کر کے آیا تے جسم میرا تھکاوٹ نہ چکنا چور ہے عبداللہ بن انیس مینوں نبی پاک دی فوراً حدیث سنا دے مینوں ڈر لگدا ہے کہ تے حدیث سنن تو پہلے مینوں موت نہ آ جائے تیرے ڈسکی اندر کئی مسلمان مر گئے دنیا تو ٹر گئے جنہاں نے ساری زندگی سنی ابی داؤد دی شکل تک نہیں دیکھی کئی مسلمان تیرے ڈس کے اندر ضلع سیالکوٹ اندر دنیا تو چلے گئے انہوں کوئی نہیں پتا ابن ماجہ کے سیز دا نام ہے انہوں کوئی نہیں پتا جامع ترمذی کے سیز دا نام ہے انہوں کوئی نہیں پتا صحیح مسلم کے سیز دا نام ہے اللہ دے بندو صحیح البخاری خریدو صحیح مسلم خریدو ابن ماجہ خریدو سنن ابی داؤد خریدو بلوغ المرام خریدو مشکات المرابی خریدو اس تو پہلے کہ موت دا جام پی کے حوض کوثر تے چلے جاؤ میں فیصلہ باد آ کے توڑے کو ایک سوال کرنا چاہنا نہ تیرے کار اندر صحیح البخاری ہے نہ تیرے کار اندر صحیح المسلم ہے نہ تیرے کار اندر سنن اربع ہے نہ تیرے کار اندر مشکات المصابی ہے نہ تیرے کار اندر بلوغ المرام ہے کیا تینو اہل حدیث کے حلوان دا حق موجود ہے کیا تو پیغمبر دا سامنا حوض کوثر تے کس منہ دے نال کرے گا تیریاں راتاں حدیث تو بغیر گزر گئیاں تیرے دن حدیث تو بغیر گزر گئے اہل حدیث یوتھ فورس پنجاب دا پیغام نگر نگر گلی گلی اے ہے اللہ دے بندو حدیث تے طالب علم بن جاؤ حدیث تے متوالے بن جاؤ حدیث تے رکھوالے بن جاؤ اور حضرت جابر بن عبداللہ دی یاد تازہ کر دیو ایک مہینے دا سفر کر کے ملک شام اندر پہنچے اور کہنے لگے عبداللہ بن انیس ناشتہ بعد چو کراں گا کھانا بعد چو کھاواں گا پہلے مینوں پیغمبر دی حدیث بیان کر دے اے کئی مہینیاں دا سفر کر کے انہوں نے پیغمبر دی حدیث نو محفوظ کیتا ہے جیڑی حدیث اج میں کچہری بازار ڈسکی اندر بیان کر رہے ہیں لیکن ذرا ایک دفعہ ماحول پیدا کرو ہاں جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे सहाबी हज़रत अब्दुल्ला बिन उनैस फरमांदे ने, जाबर मैं नबी पाक कोलों सुनिया सी, नबी पाक ने फरमाया कल क़यामत दा दिन होएगा, सारे बंदे अल्लाह दी बारगाह च औरातन हुफातन बुहमा, नंगे पाँव नंगे जिस्म होणगे। अल्लाह कहणगे अनल मालिको, मैं बादशाह, अनद दयान, मैं बहुत ज़्यादा हिसाब लेने वाला। दयान दा माना बहुत ज़्यादा हिसाब लेने वाला। अल्लाह कहणगे अनल मालिको अनि दयान। ओए जाबर मैं नबी पाक कोलों सुनिया, आपने फरमाया कोई बंदा जन्नत नहीं जाएगा, कोई बंदा जहन्नम नहीं जाएगा, कोई बंदा पैर नहीं चुकेगा जिन्नी देर तक बदला नहीं देगा। अगर दुनिया ते किसी ने किसी नूं नजायज़ थप्पड़ भी मारिया होएगा, उन्नी देर तक वो कदम नहीं हिलाएगा जिन्नी देर तक अल्लाह दी बारगाह अंदर कसास दे बदला नहीं दिता जाएगा। भाईजान किसे माड़े दा हक खान लगा 1000 दफा सोचिया कर, फ्रॉड करन लगा 1000 दफा सोचिया कर। तू SHO मेरे हाथ च, MP मेरे हाथ च, MN मेरे हाथ च, प्लाटां दे कब्जे करना, भैणां दे हक मारना, चंदे दा माल खाना, फ्रॉड दा पैसा खाना, 2 नंबर पैसा खाना, फिर तू कहना कि जी फलां मेरे हाथ अंदर है। मेरे भाईजान क़यामत दा दिन आना है, जिवें अज 11 रबीउल अव्वल कचहरी बाजार अंदर सीरत सैयदुल बशर कॉन्फ्रेंस दे होण अंदर कोई शक नहीं, और वक्त करीब है जदों असीं अल्लाह पाक दी बारगाह दे अंदर पेश हो। मेरे भाइयों किसी नूं माड़ा समझ के जुल्म ना करो, किसी नूं गरीब समझ के परेशान ना करो। जे तेरा कद उच्चा है ना ते छोटे कद वाले दा हया करया कर, तेरा रंग सफेद है ना काले रंग वाले दा एहतराम करया कर, तेरे कोल 4 पैसे ने ना जिथे चाहना जिन्हों चाहना तू तनज़ करना, जलील करना, परेशान करना, तेरी जुबान अपनी नहीं। दस तू मेरे पैगंबर दी हदीस दा की हया कीता है। ओए लोगो हजरत अब्दुल्ला बिन उनैस ने बयान कीता है, कोई बंदा क़यामत वाले दिन कदम नहीं उठाएगा जिन्नी देर तक पाई पाई दा हिसाब नहीं देना पेगा। हजरत जाबिर बिन अब्दुल्ला ने हदीस सुनी है, अपने ऊँटनी दे सवार होए 1 महीने का सफ़र करके मदीने वापस आए। 1 महीना जान नूं लगा, 1 महीना वापस आन ते लगा। एक हदीस वास्ते मिल के बोलो किन्ने महीने का सफ़र? सारे बोलो। तू कदी शमसुल हुदा गया होए, तू कदी जामिया इमाम बुखारी गया होए, तेरा गुजरे वाला दा चक्कर होवे, तू गया होवे चल यार मैं मस्जिद मुकर्रम च जाना, मैं जामिया मोहम्मदिया जाना, इस्लामिया जाना, शेखुल हदीस साहब हदीस पढ़ा रहे होणगे, चलो मैं 2 घंटे उत्थे बह के बुखारी दा सबक ही पढ़ लेना। अल्लाह दे बंदो गुजरा वाला जाओ ते मदारस अंदर जाया करो, हदीस दी मजलिस अंदर बैठो, अपने घरां च हदीस दियां किताबां रखो। नबी पाक दे सहाबा ने हदीस नूं महफूज कीता है, 1-1 हदीस वास्ते 2-2 महीने दा सफ़र कीता है। लेकिन मेरे भाईजान अज बच्चियां दियां शादियां मैं देख रहा, सिस्टरां दियां शादियां मैं देख रहा, मैनू लखां दा जहेज नजर आउंदा है पर मिशकातुल मसाबी दा नुस्खा नजर नहीं आउंदा। इन्हें अपनी बेटी नू बुलूगल मराम तक भी नहीं दिती। रोजाना टेलीफोन करके अपनी भैन दी सेहत दा पुछना है, बेटी दी सेहत दा पुछना है। कदी अपनी शादीशुदा भैन नू बेटी नू यह भी पूछया पुत्र अज कोई नबी पाक दी हदीस भी पढ़ी हो? दस के दे बासियो इर्दा गिरद तो आने वालों किताबो सुन्नत दे साथियों, हर खतीब दा अपना ज़ौक है, हर आलिम दा अपना ज़ौक है। मैनू तुहाडी सुभान अल्लाह ना एडवांस चाहिए, ना उधार चाहिए, ना उच्ची चाहिए, ना हौली चाहिए, जड़ी बेसाख्ता निकले जरूर कहो, ना तुहाडा नारा चाहिए ना नारी चाहिए। मैं सिर्फ तुहानू एक फिक्र देना चाहना, हजरत जाबिर बिन अब्दुल्ला दा जुमला अपने माथे ते लिख के ले जाओ, इस तो पहले के मौत आ जाए कि मैं पैगंबर दी हदीस ना सुन सका। आइए मैं एक आखिरी वाकया तुम्हारे सामने बयान करा। रब दा कुरान की कह रहे हैं, वन नज्म इज़ा हवा मा वल्ला साहिबुकुम व मा गवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन यूहा। ए जी अहले हदीस यूथ फोरस पाकिस्तान दा पैगाम, ओए हदीस दा इनकार, कुरान दा इनकार जे, हदीस दा इनकार, रसूलुल्लाह दी ज़ात दा इनकार जे, हदीस दा इनकार, दीन इस्लाम दा इनकार जे। मुनकरी ने हदीस दा बेड़ा गर्क हो गया हदीस दा इनकार करके, ते साडे घरां दी बरकत हो गई है हदीस नूं देश देश निकाला दे के। सुबह दे टाइम हदीस दा मुताला कर, जे सुबह दे टाइम वक्त नहीं ते शाम दे टाइम हदीस दा मुताला कर। अच्छा कई बुजुर्ग पता की आंदे ने, तवज्जो मेरे वाल, शेख साहब
میں تے پڑھیا نہیں، میں حدیث کیویں پڑھاں؟ تے میں نہ جڑی 9 لیاندی اونے BA کیتا ہی انہوں کہہ دیا کر دھیے آ مشکات چو کتاب الایمان تے پڑھ کے سنا۔ جڑے بیٹے نو مڈل کرائے ہی میٹرک کرائے ہی اینو کہہ دے بیٹا مینوں کتاب الزکات پڑھ کے سنا، کتاب الاخلاق پڑھ کے سنا۔ جے میں حدیث پاک دا پڑھنا باعث رحمت، اس حدیث پاک دا سننا باعث رحمت، نشر کرنا باعث رحمت۔ اور یاد رکھنا ایک گھر نہیں، میں درجنوں گھرانے جاننا جنہاں نے اپنے بچیاں نو لکھاں دے موبائل لے کے دیتے تے آ دنیا دے سارے معاملے کیتے، اج ماں باپ دنیا تو ٹر گئے نے، بچیاں ننگے منہ، بچے ننگے منہ، جگت بازیاں اللہ معاف فرمائے گل گل تے کہہ کے گندے مذاق چونکاں چ رستاں چ برباد ہو گئے۔ اللہ دی قسم اج دا نوجوان جانوراں نالوں بھی گندی زندگی پہ بسر کردا ہے، راتاں کالیاں دن کالے، خاندانی برباد ہو گیا ہے۔ تے انہاں بابیاں نو بھی میں جاننا، انہاں مائیاں نو بھی جاننا جنہاں نے قربت دے باوجود اپنے بچیاں نو بلوغ المرام پڑھائی ہے، حدیث پڑھائی ہے، بخاری پڑھائی ہے۔ اج ماں باپ دنیا تو ٹر گئے نے، نالے نور ویلے اٹھ کے نماز پڑھ دے نے تے نالے آندے نے ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ انہاں بچیاں نو حدیث پڑھاؤ، انہاں بچیاں نو حدیث پڑھاؤ، اہل حدیث اپنے مدارس نو مضبوط کرو۔ تاں ہی تے اللہ پاک نے نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث دے بارے آکھیا ہے، فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں پڑھیا ہے، انہاں نے تے حضرت عقبہ بن عامر نے نبی پاک دے کولوں ایک حدیث سنی سی۔ حضرت ابو ایوب جدوں بوڑھے ہو گئے ادو حدیث کتے بھول گئے تے پتہ لگا حضرت عقبہ بن عامر مصر دے اندر رہندے نے۔ حضرت ابو ایوب اپنے اونٹ تے بیٹھے تے کئی ہفتیاں دا سفر کر کے مصر چ پہنچے نے۔ ڈسکے دے باسیو تہانوں تے پتہ ہے نا جتھوں جتھوں آئے ہو کچہری بازار چ جلسہ ہو رہا ہے، عشاء تو بعد جلسہ ہو رہا ہے۔ میرے ابو ایوب نو کوئی نہیں پتا مصر دے اندر عقبہ بن عامر کتھے رہندے نے۔ مصر دا گورنر ہے مسلمہ بن مخلد، انہاں دا جا کے دروازہ کھٹکھٹایا ہے تے جا کے کہن لگے میں عقبہ نو ملنا چاہنا، کوئی قاصد گھل دے جڑا مینوں عقبہ دے گھر چھڈ آئے۔ بندہ لے گیا حضرت عقبہ دے گھر چلے گئے تے حضرت عقبہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں ابو ایوب رضی اللہ تعالیٰ عنہ نو ویکھیا تے ویکھ کے کہن لگے ما جاء بک یا ابا ایوب، ابو ایوب خیر نال آئے ہو؟ بڑھاپے دے باوجود ایڈا لمبا سفر کیتا جے دسو خیر ہے؟ کہن لگے عقبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولوں ایک حدیث سنی سی، او حدیث مینوں بھول گئی ہے، صرف نبی پاک دی حدیث سنن واسطے آیا۔ رفع الیدین کرنے والو، آمین بالجہر کہنے والو، پیراں نال پیر ملانے والو، چن چن کے نبی پاک دیاں حدیثاں تے عمل کرنے والو، اینا حدیثاں تے بھی غور کرو، اینا حدیثاں تے بھی عمل کرو۔ حضرت عقبہ فرمان لگے ابو ایوب وہ حدیث اسی نبی پاک کولوں سنی سی، آپ نے فرمایا جس بندے نو کسے بندے دے عیب دا پتہ لگ جائے، او دے گناہ دا پتہ لگ جائے، او دی بدی دا پتہ لگ جائے، ڈسکے چو دے بارے گل کرے، گجراں والا سیالکوٹ کسے جگہ تے او دے بارے گل کرے، او بندہ ذلیل ہو سکدا ہے، او بندہ رسوا ہو سکدا ہے۔ بدی تے عیب دا پتہ لگن تو باوجود جیڑا بندہ کسے دے عیب تے پردہ پائے گا، ابو ایوب جی نبی پاک نے فرمایا سی کل قیامت والے دن اللہ او دے عیباں تے پردہ پا کے تے اس بندے نو جنت دا مہمان بنا دین گے۔ بھائی جان میں اللہ وجہ البصیرہ ڈسکی اندر فتوہ دے کے جا رہے ہیں، فتوہ حالہ میں مفتی نہیں عالم نہیں، لیکن اللہ دی توفیق دے نال دلائل دی روشنی اندر بات کہہ کے جا رہے ہیں۔ موجودہ دور دا سب تو بڑا فتنہ ہے گناہ کرنے والا بندہ اونا گناہگار نہیں جے جنہ او دا گناہ نشر کرنے والا بندہ گناہگار جے۔ جن نے بدی کیتی ہے، جن نے بدکاری کیتی ہے، جن نے گناہ کیتا ہے، اوہ بدبختہ پتہ نہیں اللہ نے ایک اللہ کو نے کنی مری رو کے معافی مانگ کے اپنا گناہ بھی نیکی بنا لے ہے۔ تو کدی یوٹیوب تے چڑھنا ہے، کدی فیس بک تے چڑھنا ہے، کدی کسے نو ٹیلی فون کر کے گل کرنا ہے، کدی کسے نو ٹیلی فون کے گل کرنا ہے۔ او اللہ دے بندے گناہ کرنے والا انہا گناہگار نہیں جنہ گناہ نو نشر کرنے والا گناہگار ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی ابو ایوب جیڑا کسے دے عیباں تے پردہ پائے گا اللہ پاک قیامت والے دن تے پردہ پوشی فرما کے انہوں اپنی جنت دا مہمان بنا دین گے۔ حضرت ابو ایوب رضی اللہ تعالیٰ نو پھر اپنی اٹھنی دے سوار ہوئے،
کئی ہفتیاں دا سفر کر کے مدینے پہنچے، ایک حدیث واسطے کئی ہفتیاں دا سفر کیتا ہے۔ صحابہ و تابعین نے ایک حدیث واسطے کئی مہینیاں دا سفر کیتا ہے۔ اج دا نام نہاد کوئی شیخ الاسلام، کوئی مفکر، کوئی روشن خیال، کوئی آندا جی حدیث عقل کے خلاف ہے، کوئی آندا جی حدیث قرآن کے خلاف ہے، کوئی اپنی مرضی دا ایک بدبخت یوٹیوب تے بہ کے کدی سیدنا معاویہ دے بارے باتاں کردا ہے، کدی سیدنا عثمان دے بارے باتاں کردا ہے۔ سنو مرکزی جمعیت اہل حدیث پاکستان اور اہل حدیث یوتھ فورس پاکستان دا پیغام، کوئی میرے پیغمبر علیہ السلام دی صحیح حدیث نہ عقل دے خلاف ہے، نہ قرآن دے خلاف ہے، نہ اللہ دی توفیق دے نال کسے حدیث پاک اندر کسے صحابی دی کوئی تنقیص یا کمی ہے، تیرے فہم اندر نقص ہے، تیری نیت اندر خرابی ہے۔ آؤ لوگو، اللہ پاک نے جے سانو اہل السنہ بنایا ہے، اللہ پاک نے جے سانو اہل الحدیث بنایا ہے، حدیث دیاں کتاباں خریدو، حدیث دیاں کتاباں پڑھو۔ حدیث دا پڑھنا شفا ہے، حدیث دا پڑھنا رحمت ہے، حدیث دا پڑھنا برکت ہے۔ تائیں تے اللہ پاک نے فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ قرآن بھی وہی ہے تے مل کے بولو نبی پاک دی حدیث بھی اللہ دی۔ بیٹھک جو کتاباں رکھ، دنیا تو ٹر جائے گا، پرونے پڑھن گے، اللہ تیری قبر روشن کرے گا۔ 500 دا ڈبہ جو مٹھائی دا لے کے جانا ہے تے 500 دی کو حدیث دی کتاب لے جا۔ اس ٹائم واٹس اپ، فیس بک، انٹرنیٹ اینے نوجوان نسل تے جنی شدت نہ حملہ کیتا ہے نا، میرے پیارے بھائیو، دا سب تو بڑا تقاضا ہے جی جماعت نہ جڑ جاؤ، علماء نہ جڑ جاؤ، مدارس نہ جڑ جاؤ۔ جڑا مدارس دے بارے زبان کھولے او بدترین جے، یہودی جے، یہودیاں دا ایجنٹ جے۔ اس گئے گزرے دور اندر ہر ادارے دی ایک خدمت ہے، ہر ادارے دا ایک نام ہے۔ حدیث نہ جڑو، حدیث دیاں کتاباں خریدو۔ دیکھنا اللہ تہاڈیاں غربت۔ مینوں ایک بندہ آندا شیخ صاحب اج نہ تسی ڈس کے کوئی سپیشل جہا وظیفہ بیان کریو۔ وظیفہ میں پھر بیان کراں گا، میرے کو ایک رات دی گل سن لے۔ جے چاہنا نا رب تینوں ایکسیڈنٹ تو بچائے، جے چاہنا نا رب تینوں زوال تو بچائے، جے چاہنا نا اللہ تینوں بھاگ لا دے، حدیث دے طالب علماں نوں حدیث دیاں کتاباں خرید کے دیا کر، مدارس لی دعا کریا کر، اللہ پاک تیری کدی کانڈ نہیں لگن دے گا۔ طلبہ حدیث لی دعا کرو، مدارس لی دعا کرو، تے انشاءاللہ اپنے گھراں وچ حدیث دیاں کتاباں رکھو گے۔ ہاتھ کھڑا کرو، ہاں کیڑا کیڑا رکھے گا میں دعا کراں؟ لو ادھے بغیر باواں تو آئے نے، ہاتھ چکو ایک دعا کراں، ہاتھ چکو۔ یا اللہ جنہیں ہاتھ چک لیا انہوں موت تو پہلے کعبۃ اللہ دے طواف نصیب فرما۔ سارے ہاتھ چکو ماشاءاللہ۔ انشاءاللہ حدیث دیاں کتاباں خریدو گے، انشاءاللہ پڑھو گے، یا اللہ انہوں موت تو پہلے خواب اندر نبی پاک دی زیارت نصیب فرما۔ ہاتھ چکو ایک دعا کراں۔ انشاءاللہ نگر نگر گلی گلی حدیث دیاں کتاباں پہنچاؤ گے، اللہ پاک انہوں حوض کوثر تے نبی پاک دے ہتھوں جام نصیب فرما۔ اہل حدیث یوتھ فورس نو اپنی رحمت دے نال نظر بد تو محفوظ فرما۔ اے اصحاب صفہ اللہ دی توفیق دے نال، اے اصحاب کاف کل بھی اللہ دی توحید دے علمبردار سن، اج بھی اللہ دی توحید دے علمبردار نے۔ اللہ پاک سانو حدیث دے نال سچی سچی محبت نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ کاروان دعوت قرآن و حدیث، مرکز جمعیت اہل حدیث پاکستان۔